تے کولیاں، گلاس، بکھیاں، کڑچھیاں، کمکین، ڈونگھے۔ بابے ملتانی شاہ دربار تے سیل لگی جے، پیرے چ تریاں، 50 روپیے دا بھانڈا 20 روپیے چ ملنا۔ ادھا گھنٹہ اعلان کرنا، میں ہر پنڈ وچ رہ کو نہ جاوے دوبارہ، بھانڈا کسے نوں 20 روپیے دا نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیسے ہو جناب، تسیں ٹھیک ہو؟ امید کرنے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ الحمدللہ اسیں بالکل ٹھیک ٹھاک ہاں تے دعا کرنے آں کہ ساڈے ویکھن والے جتھے وی سانوں ویکھدے نیں، اوہ ہمیشہ ہسدے تے مسکراندے رہن۔ تے اسیں جناب اج آئے آں اک چھوٹا جیہا ولاگ بنان اپنے دیہات دی دکاناں دا۔ تے ایہہ ویکھ سکدے ہو جناب، ایتھے ساڈے نا اج اک چھوٹی جیہی سیل لگی۔ ایہہ بندہ جیہڑا نا مختلف برتن شرتن جیہڑے نیں نا، گھر دے کچن دیاں جیہڑیاں چیزاں نیں، اوہ جناب ایتھے فروخت کردے نیں۔ تے ایہہ تہاڈے سامنے نیں، ایہہ کچن دی ہر طرح دی جیہڑی ورائٹی ہے نا، ایہناں دے کول موجود ہے۔ ایدھر جناب ذرا کیمرہ ماریو جی، ایس سائیڈ لائیو جی۔ ایدھر آیو جناب ہن ساڈا۔ بھائی جان، تسیں کتھوں آئے ہو؟ پسرور توں آئے ہو۔ ایہہ جیہڑی سیل لائی ہے، برتن کنے کنے دا سیل کردے؟ 30 روپے توں، 30 روپے دا۔ اچھا جی، ایہہ ایدھر دیکھیو جی، ایہہ جیہڑے برتن تہانوں نظر آندے نیں، ایہہ 20-20 روپے دے نال سیل لگائی ہے۔ تے دیکھو، اینے مہنگائی دے دور دے وچ اینے سستے برتن جیہڑے نا، گھر دی اشیاء جیہڑی نا ملنا، ایہہ بڑا مشکل نیں۔ تے ایہہ ساڈے گھراں دے وچ آ کے جناب ایہہ 20-20 روپے دے ویچن ڈئے نیں۔ تے ایس سائیڈ تے جناب کیمرہ ماریو۔ ایہہ جیہڑے تسیں برتن، ایدھر نیچے آیو جی۔ ایہہ جناب برتن جیہڑے نیں، ایہہ ٹوکریاں، ایہہ پونیاں، تے اس توں علاوہ برش وغیرہ نیں، صابن دانیاں، کنگھیاں اور ایہہ ڈوئیاں شوئیاں تہانوں چھریاں نظر آن ڈئیاں نیں۔ ایہہ ساریاں 30-30 روپے دی جناب ایہناں دی سیل ہے۔ تے کافی ایتھے رش لگیا ہویا وے، لوک چیزاں خرید رہے نیں تے اپنے گھر دے استعمال واسطے چیزاں جیہڑیاں نا لے رہے نیں۔ ڈاکٹر صاحب، کی ہویا؟ نہیں، نہیں، کوئی نہیں ہویا۔ گوبھی لو، گونگلو لو، گاجراں لو، مولیاں لو، پالک لو، مٹر لو، میتھری لو، مونگرے لو، بند گوبھی لو، لال چقندر لو۔ گاجراں آ گئیاں بئی، حلوے والیاں گاجراں جے، گجریلے والیاں گاجراں جے، جوس بنا کے پین والیاں گاجراں آ گئیاں جے۔ بند گوبھی آ گئی جے، سلاد بنان والے کھیرے آ گئے جے۔ آلو لو، گوبھی لو، گونگلو لو، گاجراں لو، مولیاں لو، پالک لو، مٹر لو، میتھری لو، مونگرے لو۔ جی زبیر بھائی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ کی کر رہے ہو جناب؟ جناب، کم کر رہے ہاں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تسیں دھڑلے دے کاریگر مینوں لگن ڈئے ہو جناب۔ کیا بات ہے جناب، مشین چلان ڈیا زبیر۔ ایس طرح جناب پنڈی ٹائم چلن ڈیا جی۔ ویکھو جناب، باکمال کاریگر، لاجواب سروس۔ ایدھر جناب اوہناں دے وڈے بھائی بیٹھے نیں عمیر صاحب، تے عمیر صاحب دی وی جناب ہتھ بڑا تیز ہے۔ تے ایہہ وی جناب دھڑلے دے کاریگر نیں، ایہہ ویکھ سکدے ہو جناب تسیں۔ تے ماشاءاللہ رزق حلال کمان بیٹھے نیں۔ تے ساڈی وی دعا ہے جناب، اللہ تعالیٰ ایہناں دے رزق چ، کاروبار دے وچ جناب برکتاں پائے۔ ایس طرح ہی محنتاں کر کے جناب ایہہ پاکستان دی ترقی دے وچ اپنا بہترین کردار ادا کردے جان جناب۔ ایہہ جناب تسیں دیکھ سکدے ہو، ایہہ پورب دے مشہور معروف جناب نان پکوڑے والی دکان ہے، کاشی نان پکوڑے والے جناب۔ تے جناب جس طرح دا ایہناں دا ناں سنیا، اس طرح دا ایہناں دا تسیں انشاءاللہ معیار وی ویکھو گے۔ تے جناب ماشاءاللہ بڑی کثرت دے نال جناب ایہناں دے جیہڑے نا ہتھو ہتھ پکوڑے تے سموسے تے نان شان جیہڑے نا جناب اوہ جیہڑے نا وکدے نیں۔ السلام علیکم کاشی بھائی۔ جی وعلیکم السلام۔ کی حال ہے جناب، ٹھیک ہو؟ جی الحمدللہ سر۔ اسیں سنیا جناب کہ تہاڈے نان پکوڑیاں دا جیہڑا نا اوہ بڑا ٹیسٹ ہے۔ مالک دی کرم نوازی جناب، ہر بندہ ہی لاندا پکوڑے۔ تے تسیں دیہاڑی دے تسیں کنے کر جناب پکوڑے تے سموسے جیہڑے، پکوڑے کنے کر وک جاندے نیں اندازاً تہاڈے؟ اللہ دا شکر ہے، کوئی 30-40 کلو وک جاندے۔ ماشاءاللہ۔ اور پکوڑے جیہڑے سموسے نیں، ایہہ کنے کر؟ 200-250 وک جاندا، شکر ہے۔ ماشاءاللہ، تسیں سن سکدے ہو جی بھائی کاشف ہوناں دی زبانی کہ 200-250 جیہڑا نا سموسا اوہ فروخت ہو جاندا ہے تے تقریباً 30، 35، 40 کلو جیہڑا پکوڑا اوہناں دا اوہ وی سیل ہو جاندا ہے۔ تے ماشاءاللہ جناب کاشی نان پکوڑیاں دا جناب بڑا سواد ہے، بڑا ٹیسٹ ہے جناب ایہناں دے سموسیاں دا تے پکوڑیاں دا۔ تے جدوں تسیں جناب پسرور روڈ توں دی گزرو تے پورب سٹاپ دے اپر کاشی نان پکوڑے والا جناب ایتھے اک واری چکر ضرور لائیو، تہانوں پتہ لگے گا کہ جناب اسیں واقعی سموسے کھادے نیں جناب۔ ایہہ جناب اندر ایہناں دے کسٹمر بیٹھے ہوئے نیں۔ ایہہ جناب تہانوں جیہڑا درخت وکھان ڈیا نا، ایہہ بوہڑ دا درخت اے تے ایہہ واقع جناب بابا ملتانی شاہ دربار، ایہہ اوتھے جناب ایہہ بوہڑ دا درخت اے تے کافی پرانا اے، تقریباً 20-25 سال جیہڑا نا ایہہ بوہڑ دا درخت پرانا اے۔ تے ہن جناب تہانوں لے کے چلنے آں دربار دے احاطے دے وچ، دربار دے اندر۔ ایہہ جناب دربار شریف اے بابا ملتانی شاہ سرکار صاحب۔ تے بڑا پیارا جناب دربار بنایا اے۔ ہجے ایہہ دربار جیہڑا نا تعمیر ہو رہیا اے۔ تے ایہناں دی کمیٹی دے جیہڑے رکن نیں، جنہاں نے ایس دربار چ بڑھ چڑھ کے حصہ لیا اے، اوہ جناب ایہہ اوہ لوک نیں۔ ایہہ دیکھ سکدے او جناب، دربار ملتانی شاہ شہید رحمت اللہ تعالیٰ، پورب کلیر۔ عرس جیہڑا ہر سال ساون دی جیہڑی اے نا پہلی جمعرات نوں ہوندا اے۔ تے دربار شریف دی تعمیر دے وچ جنہاں لوکاں نے حصہ پایا، اوہناں دے ناں ایہہ تہانوں نظر آن ڈئے نیں جناب۔ ایہہ دیکھو جناب۔ ایہہ جناب دربار دا جیہڑا نا بیرونی منظر اے، دیکھو اتے گنبد کنا خوبصورت تہانوں نظر آ رہیا اے۔ ایہہ بیرونی اپنا دربار دی جناب دیواراں تے اندر دے وی تہانوں مناظر میں دکھائے نیں۔ تے جنہاں دوستاں نے دربار دے وچ دربار دی تعمیر و ترقی واسطے حصہ لینا جناب، اوہ دربار دی کمیٹی نال رابطہ کر سکدا اے۔ لو جناب، اج دا ساڈا ولاگ ہو گیا مکمل۔ اگر تہانوں میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں سبسکرائب کر دینا اے تے نالے کمنٹس کر کے دسنا کہ تہانوں پنڈ دی، دیہات دی جیہڑی زندگی اے اوہ کیسی لگی اے۔ تے ایہدے نال ہی جناب مینوں ہن دیو اجازت، اللہ حافظ۔